السلام علیکم ناظرین، میں واں سردار کمال تے تسی دیکھو سردار کمال آفیشل چینل۔ میں انہاں دناں چ ساہیوال آیا ہویا میرین تھیٹر۔ میرین تھیٹر اک بہت خوبصورت تھیٹر ساڈے پنجاب دا، ساہیوال دے وچ۔ Marrion theatre, Marrion hotel, Marrion کلب، ایہہ جی اشفاق باجوہ صاحب، باجوہ بردرز، انہاں نے ایتھے اک ساہیوال نوں تحفہ دتا ہے۔ تے تحفہ تے اوہ ہے جتھے اسی سارے فنکار آ کے اپنی محنت کر رہے ہاں۔ میں وی اپنے کم لئی ایتھے آیا ساں تے میں تہانوں ساہیوال جیہڑے کم کر رہے نیں فنکار، اس ویلے اپنے اپنے کم چ بزی نیں، تہاڈی انہاں نال تھوڑی تھوڑی ملاقات کرانا۔ تے میرے خیال کہ، السلام علیکم۔ السلام علیکم بھائی جی۔ جی۔ یقین جانو کہ سردار صاحب نال کم کرن دا اینا مزہ آ رہیا کہ اج جا رہے نیں تے ایہناں دی کمی سانوں پورا سال رہنی ہے۔ نہیں، انشاءاللہ میں بہت مزہ آیا ایہناں نال ڈرامہ کرن دا۔ سانوں واقعی پتہ لگا کہ اسی دوبارہ ڈرامے چ آ گئے، ورنہ پہلے آئٹماں ہی ہوندیاں سی۔ سردار صاحب آئے تے سانوں ڈرامہ کرن دا موقع ملیا۔ سردار جمال صاحب، میں تہاڈا بڑا مشکور ہاں۔ کوئی گل نہیں، بھراواں دیاں کمیاں جیہڑیاں کدی نہیں محسوس ہوندیاں۔ اللہ تہانوں کدی خون دی کمی نہ کرے جی، تہانوں رزق دی کمی نہ کرے، کدی کپڑیاں دی کمی نہ کرے، اور شیو کریا کرو، کدی تہانوں ریزر دی کمی محسوس نہ کرے۔ سر، بڑی مہربانی۔ بڑی مہربانی۔ ساڈے لئی دعا کردے رہنا۔ لو جی، ساڈے نال اک ہور بڑے خوبصورت فنکار اس ویلے کھلوتے نیں۔ اس پٹی دے اوہ بڑے منے پرمنے فنکار نیں۔ ایہہ سرائیکی پٹی جنی وی، عارف والا ہو گیا، ساہیوال ہو گیا، اپنا بورے والا ہو گیا، جتھے جتھے وی تھیٹر ہو رہیا اوتھے اوہ چاہیدے ہوندے نیں۔ بھائی نال۔ السلام علیکم حاجی صاحب، بسم اللہ۔ ایہہ جی، ایہناں دا ناں ہے اظہر نشئی۔ ایہناں نوں پچھنے کہ تہاڈا ناں اظہر نشئی کیوں پیا؟ سردار صاحب، دراصل میں لاہور ڈرامہ کرن گیا، اوتھے نشئی the role سی، انہاں نے مینوں کروایا۔ پہلی دفعہ میں فیر رول کیتا، اودوں توں میری پہچان بنی۔ اچھا جی، میں پچھنا چاہ رہیا کہ تہاڈی رول دی وجہ نال پہچان بنی کہ تسی نشئی ہو؟ نہیں، میری رول دی وجہ نال سر پہچان بنی۔ ویسے تسی نشہ نہیں کردے؟ نہیں سر۔ تے ہور تہانوں گھیو لڑیا ہے؟ میرا مطلب نشہ سانوں کر رہی ہے سردار صاحب۔ اچھا جی۔ تہانوں ویکھ لئی دا فل نشے ہو جاندے نیں کم چ وی۔ اداکار تے بہت اچھے نیں، اوہدے نال نال ایہہ گلوکار بہت اچھے نیں، ہر محفل دی جان ہوندے نیں۔ تے تسی کوئی گانا تیار کیتا ہووے تاں تھوڑا سنا دیو۔ میں سر نشے تے اک گانا تیار کیتا، میں میسج دینا چاہنا واں سارے دوستاں نوں۔ نشے تے گانا نشہ پی کے تیار کیتا یا ہوش چ کیتا؟ نہیں، ہوش چ سر کیتا ہے، تہانوں پتہ لگے گا کہ واقعی ہوش چ گانا۔ چلو سناؤ جی، ہوش چ گانا سناؤ جی۔ اف اللہ، بے درد نہ بن۔ ٹررم۔ چھڈ دے آس میری من، مر جائیں گا بندہ بن۔ اف اللہ، بے درد نہ بن۔ جے توں نشیاں چ جان گواویں، بھانڈے ویچ کے آئس لے آویں۔ واہ۔ پی پی کے تیرا پیلا ہویا رنگ، چھڈ دے ہیروئن میری من، مر جائیں گا بندہ بن۔ اف اللہ، بے درد نہ بن۔ واہ۔ اس لعنت نوں مگروں لاہو، ہائے ہائے۔ ایہدا معاشرے چوں گند مکاؤ۔ پی پی کے تیرا پیلا ہویا رنگ، چھڈ دے آس میری من، مر جائیں گا بندہ بن۔ اف اللہ، بے درد نہ بن۔ جدوں پولیس نے تھانے بلایا، پانجا چھتراں دا پہلے کھڑکایا۔ ساہ لے لو، ساہ لے لو۔ پی پی کے میرا پیلا ہویا رنگ، ہائے۔ چھڈ دے آس میری من، مر جائیں گا بندہ بن۔ اف اللہ، بے درد نہ بن۔ لہٰذا جو کوئی وی کوئی نشہ کر رہیا ہے، کوئی آئس پی رہیا ہے، تے تہاڈی برادری دا بندہ، بلکہ تہاڈی برادری دا چیئرمین تہانوں چھڈ دیو۔ اپنی زندگی جیو، انجوائے کرو، جوانیاں مانو۔ تے آؤ، اگلے فنکار نال تہاڈی ملاقات کروانے آں۔ تھوڑی جگہ چھڈو گے؟ ارے کاکا۔ السلام علیکم۔ واہ جی واہ، واہ واہ۔ ایہہ جی اپنا کامی مرزا صاحب نیں، ساہیوال دے بہت اچھے فنکار نیں۔ تے ایہناں دا نگینیاں دا کم ہے، یعنی خدا نہ خواستہ تسی غلط نہ سوچنا، نگینیاں توں مراد کہ ہتھاں چ پان والے پتھر، مرجان، یاقوت، بڑے بڑے اچھے، اوہدے نال نال فنکار وی نیں۔ جی۔ تے کامی صاحب کون نیں؟ استاد جی، اس فیلڈ چ 15 سال ہو گئے نیں، ایز اے ڈانسر آیا ساں۔ اچھا، ایز اے ڈانسر ہے سو؟ ہاں جی، ایز اے کوریوگرافر۔ سپاہی، تہاڈی کٹنگ جیہڑی اوہ ڈی ایس پی والی ہے، تے کم تہاڈا ڈانسر والا ہے۔ ایہہ تہاڈے لوکاں دی خدمت کر کے ایکٹنگ ول توجہ ہو گئی۔ ہاں۔ ڈانس چھڈے نوں تقریباً مینوں ہو گئے نیں 7 سال۔ اچھا جی۔ تے تہاڈے بزرگاں دیاں، وڈیاں دیاں خدمتاں کر کے ایکٹنگ ول توجہ کیتی ہے، اللہ پاک نے ایدھر وی برکت پائی ہے۔ تہاڈے سینئر دا پیار ہے، محبت ہے، اور مزید وی ان شاء اللہ تعالیٰ تہاڈے پیار نال ایکٹنگ دے نال اگے۔ اچھا، لوکاں نوں تے تسی پتھر ویچدے ہو، تے کدی تہانوں محسوس ہویا کہ تہانوں کیہڑا پتھر، تسی اوہ کیوں نہیں پاندے اپنے لئی؟ سر، پائی دا، پر کم ٹائم لا دئی دا سٹیج۔ اچھا۔ ہاں جی۔ تہانوں کتے اوہ پتھر راستے نہیں جیہڑے کہندے، "کوئی پتھر سے نہ مارے میرے کامی کو"؟ اچھا جی، مہربانی۔ میرے جیہڑے بڑے معزز دوست نیں، میرے بڑے پیارے بھرا نیں، تے میں اوہناں نال تہاڈی ملاقات کرانا چاہنا۔ بھائی ذرا تشریف لینا۔ السلام علیکم استاد محترم، کیا حال ہے؟ ایہہ جی زلفی مرزا صاحب ہدایتکار وی نیں ڈرامے دے، اداکار وی نیں، پروڈیوسر وی نیں اور میرے چھوٹے بھائی وی نیں۔ تے مسلسل تسی ہن مثلاً پہلے پنڈی ڈیرے لائے سن، ہن تسی میرین نوں لٹن آ گئے ہو، تے کدوں تک ہن تسی میرین چ رہنا ہے؟ الحمدللہ جی استاد جی، تہاڈیاں دعاواں نیں، تہاڈی سکھیا کر رہے آں۔ تے پہلے اوتھے اصل بٹ صاحب نے ماشاءاللہ پنڈی کیتا سی، جی۔ کم شروع اوتھے سی۔ ہن ایتھے سال دا ایگریمنٹ کیتا میرین تے۔ ہاں۔ ہن ایتھے کر رہے آں، انشاءاللہ دیکھو، انشاءاللہ سال پورا کراں گے۔ اچھا جی۔ الحمدللہ۔ تے تہاڈے استاد شاہد مرزا صاحب؟ جی الحمدللہ، میرے استاد محترم شاہد مرزا صاحب نیں۔ اچھا جی۔ میں اوہناں دا شاگرد ہاں۔ نہیں، تسی اپنے استاد تے گئے نہیں تسی اپنے، اوہناں دی کوئی تہاڈی حرکت مشہور نہیں اپنے استاداں ورگی۔ نہیں، اوہ ماشاءاللہ۔ نہیں، اوہ تے ماشاءاللہ نہیں، میں کدوں کہہ رہیا کہ نہیں ماشاءاللہ، تہاڈے استاد دا اک ناں ہویا یار۔ جی الحمدللہ جی، میں کہندا جی بس باہر جان والا کم ہی نہیں میں کیتا۔ کہندا کہ تہاڈے استاد اس فیلڈ دے بحری قزاق ہوئے نیں۔ بحری قزاق سمجھدے ہو نا؟ جی، جی۔ کہ جدوں دل کیتا، جتھے دل کیتا، جیہدا مرضی سودا چکیا تے لے گئے۔ مطلب، جی، بالکل۔ اپنے فن چ اک ہوئے نیں شاہد مرزا صاحب۔ بے شک جی۔ ہور امریکہ والے جیہڑے شاہد مرزا صاحب نیں، ایہہ اوہناں دے شاگرد نیں جی، جی۔ زلفی مرزا صاحب۔ جی۔ مرزا صاحب، اللہ تہانوں کامیاب کرے، تسی بڑے اچھے انسان ہو، بڑے اچھے بھائی ہو۔ تے ایہہ نہ سمجھنا کہ اس ڈرامے چ اسی آپس چ لڑکیاں وی آئے۔ آؤ میں تہانوں اوہناں نال گل کرانا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیسے ہیں سر آپ؟ آپ سنائیں کنزا، آپ کیسی ہیں؟ ٹھیک ہیں؟ الحمدللہ۔ کنزا، بات یہ ہے کہ میری آپ کی فرسٹ ملاقات تھی یہیں، جی، یہ میرین تھیٹر میں۔ جی۔ تو آپ بڑی کانشیس تھی، شے تھی کہ مجھے یہ کام نہیں کرنا، مجھے یہ رول نہیں آتا۔ تو کل ایک آرٹسٹ کی کمی محسوس ہوئی، جی۔ آپ نے اس کی جگہ پہ کام کیا۔ اور واقعی میں یہ بڑا مشکل ہوتا ہے کہ کسی فنکار کا رول کرنا، جو چھوڑ کے چلے، اس کا کام کرنا مشکل ہوتا ہے۔ مجھے لگ رہا تھا وہ میرے سے رول نہیں ہوگا، لیکن آپ لوگوں کی سپورٹ کی وجہ سے کہ آپ لوگوں نے ہمت دی کہ ہاں، کنزا تم کر سکتی ہو، تو میں نے کیا اور بہت اچھا، آپ لوگوں نے بولا کہ بہت اچھا ہوا۔ یہ دیکھو کیمرہ چل رہا ہے، میں جھوٹ نہیں بولتا۔ آپ نے بہت اچھا رول کیا۔ اچھا۔ یہ نہ سمجھنا کہ میں آپ کو مکھن لگا رہا ہوں۔ نہیں، یہ سچی بات ہے۔ اچھا۔ ٹھیک ہے نا؟ تو اسی طرح سے انکار نہیں کرنا، جب کام کرنا تو پھر محنت سے کرنا ہے۔ تو آپ ساہیوال سے بلانگ کرتی ہیں؟ جی، میں بیسکلی ساہیوال سے ہی ہوں، لیکن اب کچھ عرصہ ہو گیا ہے تو میں ابھی لاہور میں ہوں۔ لاہور چلی گئی؟ ہاں، لاہور چلی گئی۔ اچھا، ویلکم۔ لاہور جو چلا گیا تو بڑی بات ہے، لاہور ہم بھی لاہور کتنی دیر میں نے کام بھی کیا ہے، تماثیل میں اور شالیمار میں بھی میں نے کیا ہے۔ تو ماشاءاللہ آپ بہت خوبصورت ہیں، ینگ ہیں، تو کوئی کسی فلم کی آفر نہیں ہوئی؟ نہیں، ہوئی تھی، لیکن ابھی میں مطلب نہیں کرنا چاہ رہی۔ میں بول رہی کہ ابھی تھوڑا اور ایکسپیرینس کروں کام میں، تو پھر جا کے بڑے پلیٹ فارم پہ جا کے کھڑی ہوں۔ چلیں، تو کب سے آپ یہاں کام کر رہی ہیں میرین میں؟ مجھے تقریباً یہ جب سے یہ شروع ہوا ہے، تقریباً اس کو 4 سال ہونے والے ہیں، تو میں تب سے ادھر ہی کام کر رہی ہوں۔ میرین سے کوئی خاص محبت ہو گئی؟ نہیں، ایک تو یہ میری سٹی اپنی تھی سب سے پہلی بات، تو مجھے گھر آنے جانے سے دقت نہیں ہوتی تھی۔ پھر اب لاہور جب سے شفٹ ہوئی ہوں، تب سے ابھی ادھر کم کرتی ہوں کام، آتی ہوں۔ ان سے پیار محبت بہت ہے، بہت اچھے لوگ ہیں۔ اس میں کوئی شک نہیں، ان کی محبت ایسی ہے کہ میں واقعی یہاں نہیں رکنا چاہ رہا تھا، میں کہا میں کسی اور ہوٹل میں چلا جاؤں۔ نہیں، نہیں، آپ کے ساتھ ہمیں کام کر کے بہت اچھا لگا ہے۔ میں کہہ رہا ہوں کہ یہ محبت والے لوگ ہیں۔ میری عاصم کے ساتھ محبت نہیں، باجوہ صاحب کے ساتھ بڑی پرانی محبت ہے اور یہ اپنی محبت میں انسان کو قید کر لیتے ہیں۔ میں تو قید ہوں، آپ کا مجھے نہیں پتا والا۔ ہم بھی سب قید ہیں تو ادھر کام کر رہے ہیں۔ ہم ان کی محبت میں قید ہیں۔ تے آؤ بھا جی، میرے نال کسے ہور نال ملا۔ ادھر آ یار۔ ہاں؟ کیا کر رہے؟ او یار، کچھ نہیں، میں گلاں باتاں ہو رہی سی، میں تے ساہیوال آیا تے ذرا گل کری۔ یار، میک اپ لیا کے باجی ہوراں نوں۔ تے سناؤ، ایہہ جی امر سجن ساڈے ساہیوال دا بہت ہی اچھا فنکار، ماشاءاللہ بڑا بریک فنکار اور میرا پسندیدہ فنکار، فنکار تے ہے لیکن میرا چھوٹا بھائی وی ہے اور انسان بہت اچھا ہے تے بہت اچھا کم ایتھے کر رہیا ہے۔ تے لاہوروں آ گئے سن، ہن فیر وعدہ ایہناں نے کیتا کہ میں واپس لاہور آ رہیا۔ بس تہاڈے کول ہی ہونا استاد جی، تے تہاڈے کول ہی رہنا، تے تہاڈا ہی پیار آ۔ تے جی تہاڈی کاسٹ کی، کاسٹ تہاڈی؟ کاسٹ سردار کمال صاحب نے ہونی، دوجا کنزا تے نال میں پچھدا تہاڈی ذات کی ہے؟ ذات سوہنے رب دی، اسیں کون ہوندے؟ اچھا، تہانوں پنڈ چ کی کہندے نیں؟ پنڈ چ مینوں کجھ نہیں کہندے، کہندے اوئے ایدھر آ۔ نہیں، اوہ کہندے نیں یار، اسیں اوہناں نال نہیں جانا۔ ہاں جی، ہاں جی۔ فلانے ول نہیں جانا۔ ہاں جی۔ تے اوہ فلانے کون ہو تسیں؟ فلانے چ کیہڑے؟ ہاں جی، اوہ جی راجپوت، اسیں وی رانے ہی آں جی۔ اچھا جی۔ ہاں جی۔ وی اللہ جاندا اے، میں بڑے بڑے راجپوتاں، بڑے بڑے رانیاں نوں ملیا، لیکن بڑے بریک رانا اے، بڑی عمدہ گل کردا اے۔ تے سارے رانے اس طرح دے نہیں، رانے ویسے سارے ہے ہی چنگے نیں۔ ہاں جی، ہاں جی، کیوں نہیں؟ رانے دے کنے کنے گانے بنے نیں۔ مسعود رانا صاحب توں ٹرو تے آ جاؤ، امجد رانے تک آ جاؤ۔ ہے جی۔ تے ناظرین، انشاءاللہ تہاڈی ہور فنکاراں نال ملاقات کراواں گے۔ ایہہ چندا شہزادی جی بہت اچھی فنکارہ اے۔ تے چندا جی، کدوں دا کم کر رہے او؟ ہاں جی، ٹھیک کر رہے ہیں، بہت اچھا کر رہے ہیں۔ نہیں نہیں، کدوں دا کم کر رہے ہو؟ مینوں 1 سال ہو گیا کم کردے۔ 1 سال توں ساہیوال چ؟ ہاں جی۔ تے تسیں ساہیوال چ؟ نہیں جی، میں ساہیوال، عارف والا۔ عارف والا، ساہیوال، گوجرانوالے، ہن پنڈی کر کے آئے۔ صداقت ناز صاحب بہت اچھے فنکار ساڈے پاکستان دے، ساہیوال دے تھیٹر دے منے پرمنے فنکار نیں۔ تے اللہ تہانوں دوواں نوں جی آباد شاد رکھے، خوش رہو، آباد رہو۔ تے ہن میں سنگنگ وی شروع کیتی ہوئی جی۔ اچھا جی۔ ہاں جی، گانا میرا آ چکیا، جتی قصوری پا کے، اس توں بعد چار قصیدے میرے آ رہے نیں۔ نہیں نہیں، جیہڑا تسیں کیتا اے، نواں گانا تہاڈا جیہڑا آیا مارکیٹ چ، ہاں جی، اوہدے اک دو بول تے سنا دو۔ جتی قصوری پا کے ہسدا اے نیویں پا کے، سوہنیاں دا سردار اے۔ ڈھولا میرا فنکار اے، ڈھولا میرا فنکار اے، جتی قصوری پا کے۔ مٹک مٹک ٹرے دل دا اوہ جانی اے، ہس کے تے جان کڈھے اوہدی ایہہ نشانی اے۔ مٹک مٹک ٹرے دل دا اوہ جانی اے، ہس کے تے جان کڈھے اوہدی ایہہ نشانی اے۔ اکھ نال کردا وار اے، ڈھولا میرا فنکار اے، ڈھولا میرا فنکار اے، جتی قصوری پا کے۔ لو جی، ایہہ گانا ایہناں دا یاد رکھنا صداقت ناز صاحب دا، اور ایہنوں ویکھنا وی اے اور سننا وی اے۔ صداقت صاحب، بہت مشکور میں تہاڈا، چندا شہزادی جی، میں تہاڈا بہت مشکور۔ Thank you sir. لو جی، میرے نال نیں جواد پپو صاحب اور لیبہ جواد، سوری، لیبہ ملک میرے نال نیں۔ اپنا پپو صاحب جی، ماشاءاللہ بہت اچھے فنکار ہو تسیں، لاہور وی آ گئے سو، تے فیر تسیں لاہور کیوں نہیں رکے تے فیر واپس آ گئے؟ خیر؟ ویسے ہی سردار صاحب، میں ایہہ کہنا چاہ رہیا کہ لاک ڈاؤن the وجہ توں کافی حالات ڈسٹرب ہو گئے سی، جیہدی نہیں، کوئی پیمنٹ دا مسئلہ تے نہیں سیگا؟ نہیں، پیمنٹ دا کوئی ایشو نہیں سی، لیکن یعنی کہ تسیں آرڈر زیادہ پیسے لیندے ہو نا؟ جی، جی۔ ایتھے تہانوں زیادہ تعداد پیسے ملدے نیں، لاہور اونے پیسے نہیں ملدے، اوہ سٹرگل نہیں کر سکدے یا ویسے؟ جی، جی، کجھ ایہہ وی معاملہ سی، کجھ جیہڑا 6 مہینے دا لاک ڈاؤن سی نا، اوہدی وجہ توں حالات کافی ڈسٹرب ہو گئے سی۔ اس وجہ توں اودھر جانا مناسب نہیں سمجھیا، کیونکہ ظاہری بات اے، اک گھر دے اخراجات پورے کرنے بہت اوکھے۔ کوئی گل نہیں، اللہ آسانی کرے تہاڈے لئی۔ تے لیبہ ملک صاحبہ، تسیں ماشاءاللہ میں کافی دناں توں، کافی عرصے توں ویکھ رہیا کہ تسیں پیئر چ ہی کم کر رہے دوویں۔ جی۔ میں تہانوں راولپنڈی ویکھیا، فیر ساہیوال ویکھیا، فیر میں تہانوں اک دن سڑک تے ہی ویکھیا۔ تے تسیں اکٹھے ہی سو۔ تے ایہہ کی تسیں کوئی جوڑی بنا لئی آپس؟ جی۔ کوئی ایہہ چ بری گل نہیں، اس طرح جوڑیاں بندیاں رہندیاں نیں دنیا تے، جس طرح کہ علی اعجاز ممتاز بیگم دی جوڑی بن گئی، سلطان راہی صاحب انجمن دی جوڑی بن گئی۔ جی۔ تے ایہہ جوڑی بنانا کوئی بری بات نہیں۔ ایہہ حوصلہ افزائی کرنی چاہیدی، ٹھیک ہے یار۔ اگر دو روحاں خوش نیں تے اوہ ویکھن والے لوکاں نوں خوش ہونا چاہیدا۔ بالکل ایسے ہی ہے۔ ٹھیک ہے جی۔ جی۔ اللہ تہانوں دوواں نوں آباد شاد رکھے جی، خوش رہو، اپنے اپنے بچیاں دا خیال رکھو۔ اوکے۔ اللہ حافظ۔ ایہہ میرے نال جی اسلم مستانہ صاحب نیں، ایہہ مستانہ صاحب دے شاگرد نیں اور میرے استاد بھائی نیں۔ مستانہ صاحب، تہاڈی لاہور چ ضرورت سی تے تسیں باہر نکل آئے، گل کی ہوئی؟ بھائی، حالات انج دے ہو گئے سردار صاحب، جیہدی وجہ توں تھوڑے جیہے باہر نکلے۔ ہن جیہڑا لاک ڈاؤن ختم ہو گیا، ہن حالات سیٹ ہو گئے نیں، ہن انشاءاللہ لاہور ہی جانا۔ اچھا۔ ٹھنڈ لاہور ہی ہے جی۔ نہیں، مطلب کوئی کدے دل تے نہیں لا بیٹھے، کدے عشق تے نہیں ہو گیا؟ نہیں، نہیں۔ عشق کم نال ہے، اچھا۔ بچیاں نال۔ عشق کم نال ہے؟ جی۔ تے بچیاں نال؟ جی۔ میں تہاڈا کسے دن تفصیلی انٹرویو کراں گا۔ چلو، تسیں تھوڑی دیر ملے، ملے تے آؤ۔ کوئی گل کہنا چاہو گے ناظرین؟ ناظرین نوں ایہہ کہواں گا کہ آپس وچ محبت اتفاق نال رہنا چاہیدا ہے۔ ہاں۔ ہس کھیڈ کے رہنا چاہیدا ہے، ایہی زندگی۔ خورے کدوں انسان نے مر جانا، کوئی پتہ نہیں۔ نہیں، اللہ تہانوں زندگی دیوے، تسیں اجے ایسی کوئی گل نہیں جی۔ تسیں کھل کے پھرو ٹرو، کھاؤ، ہیں جی؟ ٹھیک۔ آباد رہو۔ اسلم مستانہ صاحب دا مکمل انٹرویو تہانوں میں انشاءاللہ بہت جلد تہاڈے سامنے پیش ہوئے گا۔ اجازت دیو اپنے سردار کمال اور اسلم مستانہ نوں، انشاءاللہ فیر ملاقات ہوئے گی۔ اللہ حافظ۔